چم پاک مزار محمد دی، چم پاک مزار محمد دی، پتا درد رباب بیانے یو ملی اجر رسالت دا، چم پاک مزار محمد دی، پتا درد رباب بیانے یو ملی اجر رسالت دا۔ خوش دنیا پہ ہر کوئی وسدے خوش دنیا پہ، خاتون دا گھر ویرانے یو ملی اجر رسالت دا، چم پاک مزار محمد دی، پتا درد رباب بیانے یو ملی اجر رسالت دا۔ ہو تفصیل رباب دے اجڑن دی، سیداں دا لٹیا ہویا قافلہ شام دے اوکھے سفر نبھا کے وطن مدینے واللہ، سب تو پہلے نبی دی قبر تے آئے، ہر مستور قبر دا بوسا دے دی ودیے، سفراں دا حال سنے دی رہیے، بی بی رباب نبی دی مزار تے آئیے، بی بی نے سلام کیتا ہے، نبی دی مزار چوں آواز آئیے، علیک السلام رباب کے مک گئی ہے، وطن واللہ بی بی آدھی آقا واللہ دین بچ گیا ہے، گھر اجڑ گیا ہے، رسول دی آواز آئیے، رباب 28 رجب جڑا تساں وطن مدینہ چھوڑیے، میں بھی روزہ چھوڑ دیتا ہاں، جڑے ویلے حسین بدے ہوئے حج دے احرام لہائے، میں نالم جڑے ویلے حسین کربلا دی تپدی زمین دے خیمے لائے، میں نال حامی رباب میں کربلا وچ ظلم تھیندا ڈٹھم، اکبر دے جگر چ برچھی لگدی ڈٹھی اے، اصغر دے گل تے تیر لگدا ڈٹھم، حسین دے گل تے 13 ضرباں چلدیاں ڈٹھم، رباب میں کربلا وچ ہر ظلم دہداریم، رباب جڑے ویلے شمر نے زینب دی چادر لائی، رباب میں کربلا چھوڑ دیتی ہے، رباب میں کو ڈسے ہاں میرے بعد حسین کو کہ دفن کیتا یا کوئی نہ، جدا نبی نے گال کیتی ہے، بی بی رباب اچا وین کر کے آدھیے، ہو تفصیل رباب دے اجڑن دی، سن نبیاں دا سلطان اسا وطن مدینہ، ہے وہ چھوڑ دیتا ول کربل تھے،
سلطان یہ ملی حیدر رسالت دا پاک مزار محمد دی یہ ملی رسول دی آواز آئیے رباب میں سارے حال جاندا لیکن میں چاہنا تو اپنی مظلومی دی ذاکرہ بن کے میں کو سارے حال سنا میں کو دسا دین بچہ کیویں ہے گھر اجڑیا کیویں ہے بی بی رباب دی آواز بیان دیے آقا دین بچے دے اکبر دی جوانی لٹی گئی ہے قاسم دے سہرے لٹے گئے حسین ماری آگی ہے اصغر ماری آگی ہے رسول دی آواز آئیے رباب تیرے اصغر دا بڑا ارمان ہے بی بی رباب آدھی آقا میڈا تک شہمادہ ہے جڑا بولی بھی نہ بول سکدا میں تا پانی کیتے ٹوریا مسلمانہ اے جھیا پانی پلایا اصغر دے گل چترائے پھلاں والا تیر لگے بی بی آدھی آقا اصغر آخری واری پیو دے ہتھاں تے تڑپی آئے اصغر دی پیاس بجھ گئی میری جھولی اجڑ گئی جڑے ویلے رباب گال کیتی ہے رسول دا روزہ کمبڑ لگ گئی ہے یا بی بی دی آواز آئیے بی بی آدھی ہک تیر دے نال مسلمانہ لٹی میں اجڑی دی جھولی میرے پتر دا سل ہے چھ وعدہ انیا بول نہ سکدا بولی بی بی آدھی ولنے رامار کے قبر دے وچ کہے لاش اصغر دی گولی ول پتر کڑے کے سانگو دے میں دے دی رہی لوری جڑا بول نہ سکدا بولی آج قصور کٹھا امت بول نہ سکدا بولی آج قصور کٹھا جھلتی رستا تربت دے وچ نہیں ہو یا لال جوانے یہ ملی حیدر رسالت دا پاک مزار محمد دی پتا درد رباب بیانے یہ ملی حیدر رسالت بی بی رباب دی آقا جڑے ویلے سارے مارے گئے مسلمانہ خیمیاں دا رخ کیتا ہے ساکو پہلی مکان ملی ہے ساڑے برکے لہ گئے ساڑے زیور لہ گئے دوجی مکان ملی ہے ساڑے خیمیاں کو بہلائی نے تریجی مکان ملی ہے اسا قید زیور پاک شام دو ٹربیاں اسا شام چ داخل ہوئے کہے اعلان کیتا ہے لوگوں کربلا دے باغی آ گئے اے اعلان سن کے مسلماناں دیاں عورتاں مکاناں دیاں چھتاں تے چڑھ کے پتھراں دی برسات کیتی نے کوئی پتھر مرے
آئی کوئی گرم پانی سٹیندا ہے زینب چیوین کر کے آدھی آئی لوگو میرا رسول دی دھیاں میں کو چادر دے او لوگو میں اے جائی پردہ دارا میری ماں دا جنازہ رات کو چویے میں کو چادر دے وہ جڈا بی بی نے وین کیتے رسول نے قبر چ ماتم شروع کیتے بی بی نے کہہ دیے ہاتھ رکھ دلی پیغمبر تے بتا حال رباب سفر دا کربل تو گن کے ہے وہ شام تائی اساں ٹر دے رہے بے پردہ اوہ کسانگ تے سر آوی حسین دا بائی سانگ تے سر اکبر دا ہر درد رباب کو بھول ویسی نہ بھول سی دکھ چادر دا جندے دار تو پردہ داری دا سکھیا سبق زمانے نے بارونق ہر بازار دے رہی پھر دی سر اوریانے مزار محمد بھی درد رباب بیانے یہ ملی ہے در رسالت دا ساڑھے تین جا شہید بہتر گئے تیرے دین کی تیڑوں پہرہ وچ شہید بہتر گئے تیرے دین کی تیڑوں پہرہ وچ عصمت دی حویلی کو بالا دیتی اثر قومت مکانے یہ ملی ہے در رسالت دا تم پاک مزار محمد بھی درد رباب بیانے یہ ملی ہے در رسالت دا بیمار غیور مہاری دا رت راوڑ بن معمول گیا بیمار غیور مہاری دارت روڑ پر معمول گئے اے مال مصائب زینب ہے مال مصائب زینب ہے او درداں دا قرآن یہ ملی ہے در رسالت دا تم پاک مزار محمد بھی درد رباب بیانے یہ ملی ہے در رسالت دا جوہر سردار نبیاں کو رہی آہدی دکھ ہے سکینہ دا جوہر سردار نبی آنکھوں رہی آدھی ڈھگے سکینہ نا شہزاد شریف گھرانے دی شہزاد شریف گھرانے بھی گئی سکھ دی کفان دکھانے یہ ملی ہے در رسالت دا تم پاک مزار محمد بھی درد رباب بیانے یہ ملی ہے در رسالت